اللہ مدت گزریا سکھ دیا نو جوگی سانگ بنان نو جی کر دے اور تیرے گھر دے دوالے نس نس کے تیرے گھر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کر دے اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سار ویکھاں تے جتھے ایک نماز دی جتھے ایک نماز دی لکھ بندی اوتھے عمراں ننگان نو جی کر دے جتے ایک نماز دی لکھ بندی اوتھے عمراں ننگان نو جی کر دے تے سونیا صفا مروہ تیرے شاعر نے صفا مروہ تیرے شاعر نے اینا دوماں وچ منگے آئے شاعر نے اما حاجرہ وانگو اما حاجرہ وانگو بے صبری نال پھیریاں پان نو جی کر دے من الشیطان الرجیم وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فلا تدعوا مع الله أحدا واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 29واں پارہ سپارے دا رکوع 11واں سورت دا نام سورہ جن سورت دا رکوع پہلا زمین دے سینے تے بڑے بڑے خوش رنگ بلند و بالا پلازے اور بلڈنگاں بھی موجود نے، بڑے بڑے سرسبز و شاداب علاقے بھی موجود نے، بڑے بڑے خوبصورت اور مہنگے ترین محلات بھی موجود نے، لیکن
اپنے اپنے مقدر اور نصیبے دی بات ہے کہ جس طرح ہے تے بہت سارے کاغذات نے، کسے تے اخبار لکھیا جاندا ہے، کسے تے ڈائجسٹ لکھے جاندے نے، کسے تے رسالے لکھے جاندے نے، انہاں سارے کاغذات چوں ایک کاغذ ہووے جدے تے اللہ دا قرآن لکھیا جاندا ہے۔ دنیا دے اندر بڑے بڑے قیمتی پتھر نے، لیکن اس پتھر دی عظمت دے کیا کہنے، جیڑا کعبۃ اللہ دی نکر دے اندر فٹ ہے، جنوں حجر اسود کیا جاندا ہے۔ بڑے بڑے خوش رنگ اور خوش ذائقہ پانی موجود نے، ساری کائنات دے اعلیٰ تو اعلیٰ اور مہنگے تو مہنگے مشروبات ایک پاسے، زم زم دے ایک گھٹ دا بھی مقابلہ نہیں کر سکتے۔ اسی طرح دنیا دے اندر بڑیاں بڑیاں عالی شان بلڈنگاں نے، اللہ ذوالجلال دے گھر مسجد دی ایک اٹ دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے۔ رب العالمین نے مسجداں نو اپنا آپ اعلان فرما کے نا کہ لوگوں مسجداں اللہ واسطے نے، اللہ دیاں ہی مسجداں نے۔ قرآن پاک دے مختلف مقامات تے رب العالمین نے اس بات دا اعلان فرمایا۔ تو آئیے ذرا دیکھیے کہ رب العالمین نے انہاں گھرانوں مسجدانوں کس عظمت شان اور مرتبے نال ہم کنار فرمایا۔ مسجد دی عظمت کی ہے، مسجد دی فضیلت کی ہے، مسجد دی تعمیر کرن دا اجر اور ثواب کی ہے، مسجد دی صفائی ستھرائی تک کرن والے خوش نصیبانو اللہ نے کی شرف تے اعزاز عطا فرمائے نے۔ آؤ ذرا آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر ذرا اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کرن دی کوشش کرے آدے۔ پہلا ایک بات ذہن نشین فرما لو کہ مسجداں ساریاں اللہ واسطے نے، مسجداں ساریاں اللہ واسطے نے، اور اے میں نہیں کہہ رہا، خود اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوتوں اعلان فرما دیو وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، لوگوں مسجداں ساریاں اللہ واسطے نے، او مسجد پاکستان دی ہووے، ہندوستان دی ہووے، عرب دی ہووے، عجم دی ہووے، اللہ فرماندے نے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، مسجداں ساریاں ہی اللہ واسطے نے، فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ احدا، اللہ ذوالجلال فرما رہے نے انہاں مسجداں دے اندر جدوں بھی بلانا، انہاں مسجداں دے اندر جدوں بھی آنا، انہاں مسجداں دے اندر جدوں بھی پکارنا۔ اور تسی اندازہ فرما لو کوئی کسے بادشاہ دے محل وال چل کے جائے، کوئی وزیر اعظم دے محل دی طرف جائے، کوئی جناب دنیا دے اعلیٰ تو اعلیٰ کسے
بادشاہ تے حکمران دی کوٹھی تے بنگلے تے محل وال جائے او دا اجر نہیں ثواب نہیں، پر ایتھے اے جڑے کرنے نا انہاں دے متعلق میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی آمینہ دلال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اپنے گھروں وضو کر کے ٹر پیندا مسجد دی طرف، گل نوٹ کرن والی جے، جیڑا بندہ اپنے گھروں وضو کر کے مسجد وال چل پیندا ہے، میں قربان جاواں آقا دا فرمانے انج سمجھو جویں اے بندہ احرام بن کے تے حج واسطے ٹر پیا ہے۔ سبحان، ایک مسئلہ یہ بھی سمجھ آیا کہ کوشش اے کرنی چاہی دیئے زیادہ تو زیادہ کرو وضو کر کے مسجد دے اندر آؤ، آؤندیاں اجر ایک ایک قدم تے اللہ ثواب عطا فرمان دینے، ایک ایک قدم تے اللہ اجر عظیم نال مالا مال فرمان دینے، فرمان دینے آ رہا۔ اچھا ہن مسجد دے اندر آ کے چلو وضو کر لیا تے کائنات دے امام علیہ السلام فرمان دینے انہیں وضو مکمل کر لیا، ہاتھ دھوتے نے اللہ نے ہاتھاں دے گناہ معاف کر دیتے نے، انہیں کلی کیتی تے منہ دے گناہ چڑھ گیا، انہیں چہرہ دھوتا تے چہرے دے گناہ چڑھ گیا، بازو دھوتے مسا کیتا پیر دھوتے اللہ نے دے سارے گناہاں چاڑ دیتا تے معاف فرما دیتا۔ بلکہ میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی کھڑیاں والیوں ذرا اندازہ فرمایا جے اجے نماز کوئی نہیں پڑھی، اجے دو چار رکعتاں ادا نہیں کیتیاں، تے نبی پاک دا فرمانے گرامی انہیں صرف اجے وضو کیتا تے کائنات امام فرمان دینے اللہ ذل جلال نے اے دے واسطے جنت دے 8 دروازے ہی کھول دیتے نے۔ دعا کرو ہاں اللہ ساڑے واسطے جنت دے دروازے کھول چھڑے۔ اجے نماز نہیں پڑھی اللہ ذل جلال نے جنت دے دروازے کھول دیتے، مسجد دے اندر آ گیا اور اسے واسطے فرمایا ہن مسجد دے اندر آ کے مسجد چونکہ اللہ دا گھر اے دے اندر آ کے کسے دوسرے نو نہیں بلانا، کسے دوسرے نو نہیں پکارنا، کسے دوسرے دا نام نہیں سورنا، بلکہ اللہ ذل جلال فرمان دینے فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا، بلانے تے صرف اللہ نو کی معنی بنے گا اپنے مالک دے سامنے دامن پھیلانا، اپنے رب کو لو گناہاں دیاں معافیاں منگنیاں نے، اپنے رب کو لو نفع نقصان دی امید رکھنی، عقیدہ بنا لینا چاہیے کہ ساری کا سب تو پہلا یہ تے جان دے ہو نا کہ بنیاد ہی عقیدہ، اگر انسان دا عقیدہ درست ہے، ایمان ہے کہ مشکل کشا اللہ، حاجت روا اللہ، بگڑیاں بنانے والا اللہ، نفع دینے والا اللہ، نقصان پہنچانے والا اللہ، بیٹیاں تے بیٹے عطا کرنے والا اللہ، اگر اے عقیدہ ہوئے اللہ ذل جلال والی کرام دی ذات اور نال ایمان ہوئے کہ پیارے پیغمبر علیہ السلام او دے آخری نبی تے او دے رسول نے آپ نو خاتم النبیین من لے، نفع نقصان دا مالک رب نو من لے تے عقیدہ بنا لے، بیٹیاں بیٹے عطا کرنے والا کون ہے؟ بولو کون ہے؟ بیٹیاں بیٹے عطا کرنا، اور قرآن نے فیصلہ کیتا ہے اللہ ذل جلال فرماندے نے للہ ملک السماوات والارض،
للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔ اللہ ذوالجلال والاکرام دی ذات نو ہی من لے، عقیدہ بنا لے، تیاں دے وے پت دے وے اس دی رضا، اے عقیدہ ہوئے تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا، لکھ پاویں ہنجوان دے موتی رولنے، سارے اختیار میرے اللہ کول نے، لکھ پاویں ہنجوان دے موتی رولنے، سارے اختیار میرے اللہ کول نے، اور پانی تے زمین نو کھلار چڑیا، پانی تے زمین نو کھلار چڑیا، بدلا چو پانی دا فوارا کڈیا، سمندراں چو موتی کڈے رول رول نے، سمندراں چو موتی کڈے رول رول نے، سارے اختیار میرے اللہ کول نے، اور ویکھ مالک دیاں مہربانیاں، چیڑی تے مامولے نے شنگارے رب نے، چیڑی تے مامولے نے شنگارے رب نے، مور تے رنگ کیویں چاڑے رب نے، کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے، سارے اختیار میرے اللہ کول نے، اور بندیا تو رب والوں ناتا توڑیا، بندیا تو رب والوں ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، اور بندیا تو رب والوں ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، اے اکھاں وچ موتی جڑے گول گول نے، اکھاں وچ موتی جڑے گول گول نے، سارے اختیار میرے اللہ کول نے، اے عقیدہ بنا لے کہ اللہ ذوالجلال والاکرام دی ذات ہی مختار کل، اللہ ذوالجلال والاکرام دی ذات ہی مشکل کشات حاجت روا ہے، اس واسطے رب العالمین عقیدے دی بات سمجھائی، اللہ ذوالجلال فرماندے نے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا، انہاں مسجداں دے اندر بلانا پکارنا تے کائنات دے کلے رب نو پکارنا، قرآن دا ایک اور مقام اللہ ذوالجلال فرماندے نے محبوب سونیو اپنی زبان نبوتوں اعلان فرما دیو، یہ مسجداں بنوان دا، مسجداں تیار کروان دا، مسجداں دی تعمیر کروان دا اللہ کم کنہ کولو لیندے، ہن قرآن سن لو، یہ سپارہ 10ویں تے سورت دا نام ہے سورہ توبہ، اللہ ذوالجلال فرماندے نے ما کان للمشرکین ان یعمروا مساجد اللہ شاہدین علی انفسہم بالکفر اولئک حبطت اعمالہم وفی النار ہم خالدون۔ اللہ نہ غیرانو شریک بنانے والے، غیرانو شریک ٹھہرانے والے، انہاں دا کی
کی کام میں مسجدہ نال تے مسجدہ بنانا مسجدہ بنانا کنہ دا کام میں انما یامر مساجد اللہ قرآن تیری عظمت تو صدقے تے میں سارا جہان قربان کراں تے حق ادا نہ ہوئے فرمایا انما یامر مساجد اللہ اللہ سانو اپنے گھراں نال پیار نصیب فرما دے انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من محتدی کنہ دا کام میں کون اللہ دے کار بنان دینے انما یامر مساجد اللہ مسجدہ بنان والے آباد کرنے والے کون پہلی نشانی من آمن باللہ اللہ دی ذات کامل یقین تے ایمان ہوئے سپارہ 10ویں تے سورت دا نام ہے سورہ توبہ انما یامر مساجد اللہ پہلی نشانی من آمن باللہ اللہ دی ذات ایمان رکھدا ہوئے والیوم الآخر تے قیامت دے دن تے ایمان وَأَقَامَ الصَّلَاةَ تے نمازاں ادا کرنے والے وَآتَ الزَّكَاةَ تے زکاتاں ادا کرنے والے وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ دنیا دے اندر کسے کولوں نہیں ڈر دے نے تے صرف اللہ کولوں ڈر دے نے کسے کولوں نہیں ڈر دے نے تے کلے اللہ کولوں ڈر دے نے وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهِ کسے کولوں ڈر تے خوف نہیں کسے کائنات دے بڑے تو بڑے بادشاہ تے حکمران کولوں اے ڈر دے نے تے کلے اللہ ذوالجلال دی ذات گرامی تو ڈر دے نے پتہ لگا مسجد بنان واسطے ایمان ہونا ضروری ہے اللہ دی ذات تے ایمان او دے رسولاں تے ایمان او دیاں کتاباں تے ایمان او دے نبیاں تے ایمان او دے فرشتیاں تے ایمان میں قربان جائے ضروری ہے اگر ایمان اللہ دی ذات تے نہیں آمینہ دے لال علیہ السلام دی نبوت و ختم نبوت تے ایمان نہیں نمازاں تے نمازاں پڑھدا جائے روزیاں تے روزے رکھدا جائے حج تے حج کردا جائے عمرہ تے عمرے ادا کردا جائے مدرسے تے مدرسے بناندا جائے مسجدہ تے مسجدہ بنائی جائے اگر اللہ دی ذات تے کامل ایمان نہیں اور آمینہ دے لال دی نبوت و ختم نبوت تے ایمان نہیں منو رب ذوالجلال دی قسم ایک رائی دے دانے برابر بھی رب دے دربار چو انو اجر تے ثواب دی امید نہیں اس واسطے کہ اللہ ذوالجلال والاکرام دے گھر مسجدہ نے اور مسجدہ بنان والا خوش نصیب ہوئے جنہوں اللہ دی ذات تے ایمان تے یقین ہے اور ایتھے ہی بس نہیں میں ایک اگلی بات کہنا چاہنا اور رب نے اگر کسے بندے نو مسجد بنان دی یا حصہ پان دی توفیق عطا فرمائی ہے نا خدا دی قسمیں سجدے پہ کے رب دا شکریہ ادا کرنا چاہیے مسجدہ بنانا یا بنوانا اے اللہ دے نبیاں دا شعبہ ہے نبیاں دا شعبہ ہے تُسی آکھو گے کینج آؤ قرآن دا ایک اور مقام سن لو اللہ ذوالجلال فرمان دینے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ کہہ دیو
وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ العَلِيمُ۔ ساری کائنات دے اندر اللہ دی وحدانیت دا او دی توحید دا پہلا مرکز جنوں بیت اللہ آکھیا جاندا، اللہ ذوالجلال فرماندے نے میں اے بیت اللہ بنان واسطے ڈیوٹی لائیے تے خلیل اللہ دی لگائی۔ بیت اللہ بنوان واسطے آرڈر جناب خلیل اللہ نو دیتا، اور جناب خلیل علیہ السلام اللہ دا کار بنا کے رب دے کار دی تعمیر مکمل فرما کے اپنے مالک دے سامنے دامن پھیلایا، تے اللہ ذوالجلال نے نا ایک اور ڈیوٹی لگا دی تھی۔ اے ذمہ داری تے ایسی ڈیوٹی سی کہ میرے خلیل تساں میرا گھر بیت اللہ بنانا ہے۔ خلیل اللہ نے بنایا تے کلیا نہیں بنایا، پیو پترا نے بنایا ہے۔ قسمت دی گل ہے، نصیباں دی گل ہے۔ باپ بیٹا خلیل اللہ ذبیح اللہ اللہ دا گھر تعمیر فرماندے نے، تے تعمیر مکمل کرن دے بعد عرش والے نے ایک اور ذمہ داری لگائی اور ڈیوٹی لگائی کی۔ اللہ فرماندے نے محبوب سونےو خلیل پیاریو جی اللہ کی آرڈر فرمایا وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ میرے خلیل گھر بن گیا، ہن اینو آباد بھی کرنا، اور اصل کام مسجد بنانا او دی اہمیت اپنی جگہ، لیکن او دی اندر کسے طرح بندہ تھوڑا جا سوکھا رہندا ہے، کسے سیمنٹ دا، کسے نے ریت دا وعدہ کر لیا، کسے بجری دے دیتی ہے، کسے سریا دے دیتا ہے، کسے اینٹاں دیتیا نے۔ اے نسبتاً سوکھا کام میں، آسان کام میں، اصل کام میں گھر بن جائے تے پھر اینو آباد کرنا چاہیے۔ اللہ دا گھر بن جائے تے گھر نو آباد۔ مینوں ایتھے سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ اللہ اس ولی دی قبر تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمائے، ایک واقعہ سنایا کر دے سن۔ فرماندے نے ایک آدمی نے انج بازاراں دی اندر ٹریا پھردا تے نالے اچھی اچھی آواز لگاندا، لوکو اللہ دا واسطہ جے مسجد نہ بنایا جے، رب دا واسطہ جے مسجد آباد نہیں جے کرنی تے مسجد نہ بنایا جے۔ لوگ حیران، یار عجیب آدمی ہے، لوگ تے توجہ دلاندے نے کہ مسجد بنانی چاہیے، اللہ دا گھر بنانا چاہیے، تو عجیب آدمی ہے لوکاں نو روکنا مسجد نہیں بنانی چاہیے۔ کہنے لگا اصل حقیقت جب پوچھنا چاہندے ہو تے سن لو، آندا میں اپنے ڈیرے تے مسجد بنائی تے مسجد بنا کے انہوں ویران چھڑ دیتا، حتیٰ کہ کیفیت انج دی اس مسجد دے حال اندر کتے اپنے بچے دین لگ گیا۔ اللہ میری توبہ، آندا گرمیاں دیاں راتاں میں اپنے گھر دے اندر لیٹیا سا تے مسجد گھر دے بالکل قریب ہی سے، تے ادھی کو رات ویلے اچانک ایک آواز بلند ہوئی، اوے مسجد بنان والیا اللہ کرے تیرا خانہ ہی خراب ہو جائے، اللہ کرے تو تباہ و برباد ہو جائے۔ آندا میں
بڑی جلدی اٹھ کے نا میں سوچیا پتہ نہیں کو مسافر آیا اور مسجد دے اندر ٹھہریا انہوں کو موزی شہ لڑ گئی ہے تے شاید وہ بد دعاواں دیندا پیا آندا میں دوڑ کے مسجد دے اندر پہنچیا اندر ویکھیا سجے کھبے ویکھیا مینوں بندہ تے کوئی نہیں نظر آیا میں حیران ہی رہ گیا کہ بد دعاواں کون دیندا سی پیا آندا اسے کشمکش دے اندر رات گزر گئے دن چڑھیا میرا اکو ایک بیٹا جیڑا بیرون ملک گیا سے آندا تار آئی خبر آئی ایکسیڈنٹ ہویا تے تیرا بیٹا موقع تے ختم ہو گیا آندا میریاں چیخاں نکل گئیاں میں سمجھ گیا اور رات جڑی بد دعا سی او کسے مسافر دی بد دعا نہیں سی بلکہ اللہ دے کار مسجد دی بد دعا سی تے میں تاں لوکاں نو آنا لوکو اللہ دا واسطہ جے مسجد نہ بنایا جے آباد نہیں کرنی تے پھر مسجد نہ بنایا دے جے مسجد بنانی ہے تے مسجد نو آباد بھی کرنا اللہ دا کار بنانا تے پھر اللہ دے کار نو آباد بھی کرنا تے خلیل اللہ علیہ السلام نو رب العالمین فرما رہے نے وَأَذِّن پیاریا کار بن گیا تے ہونے نو آباد کرنا وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ آواز دے لوکاں نو بلا آؤ بیت اللہ بن گیا دا طواف کرو ربا میں آواز تے دے دیاں گا میں تے منن والیاں چواں آرڈر تو آڈا چلنا ہے حکم تو آڈا چلنا ہے تے میں تے آواز دے دیاں گا ربا اینا جنگلاں دے اندر ویرانیاں دے اندر پہاڑاں دے اندر اینا سنگریزیاں تو میری آواز کنی کو دور جائے گی قلعہ نہیں تے 2 قلعے 2 نہیں تے 4 قلعے کو کلومیٹر زیادہ تو زیادہ دور چلی جائے گی اللہ میری آواز پہاڑ نہ ٹکرا کے تے ایتھے ہی واپس آ جائے گے اللہ فرمان دینے میرے خلیل انج کرو نا آواز دینا تیرا کام میں آواز دینا تیرا کم میں تے قیامت تک دے آن والے لوکاں دے کنی پا دینا میرا کم میں آواز دینا تیرا کم میں تے قیامت تک دے آن والے لوکاں دے کنی پا دینا میرا کام ہے اور نبی پاک علیہ السلام نے فرمایا خلیل اللہ نے آواز دیتے قیامت تک جن بیت اللہ دی حاضری دینی سے انہیں زبان تو آکھیا لبیک ساڑھے چو پتہ نہیں کنے لبیک آکھیا تے کیڑا ستا ہی رہ گیا تے نبی علیہ السلام نے فرمایا جن لبیک کہہ دیتا انہیں بیت اللہ دی حاضری دینی اللہ سانو بھی توفیق عطا فرما تسی ویکھ لو خلیل اللہ دیاں دعاواں نے پھر رنگ لے آندا اور کیسا رنگ لے آندا اللہ اللہ جنگل ویرانہ کالے پتھر تے پہاڑ رنگ رب العالمین نے کیسا لگایا آج دنیا دا ہر مسلمان امیر تے تاں غریب تے تاں آلہ تے تاں ادنہ تے تاں حاکم تے تاں محکوم تے تاں رائی تے تاں رعایا تے تاں ہر بندے دی خواہش تے تمنا ربا کیڑا ویلا ہوئے تیرے گھر بیت اللہ دی حاضری نصیب ہو جائے سبحان اللہ ہر بندے دی خواہش تمنا آرزو اور مولانا شمسام دی قبر نو اللہ منور فرمائے وہ اپنی عقیدت دا اظہار فرمایا کر دے سر اللہ مدت گزریا سکھ دیا نو دعا کرو ہاں اللہ جویں ایتھے کٹھیاں کیتا ہی بیت اللہ کٹھیاں کر دے آمین تے کہہ دے
اینا عظیم الشان اجتماع ماشاءاللہ تا حد نگاہ اللہ اس مرکز نو تا قیام قیامت آباد رکھے۔ اے نداء الاسلام دیاں نداواں پوری دنیا تے اللہ پھیلا دے۔ جناب خلیل اللہ علیہ السلام دیاں دعاواں نے رنگ لے آندہ، ہر بندہ تڑپ رہا اللہ مدت گزریا سکھ دیا نو جوگی سانگ بنان نو جی کر دا اور تیرے کار دے دوالے نس نس کے تیرے کار دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کر دا اللہ تیرا کار ویکھاں تیرا در ویکھاں تیرا کار ویکھاں تیرا در ویکھاں تیرے در ویچ رکھ رکھ سار ویکھاں تے جتھے ایک نماز دی جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ ننگان نو جی کر دے جتے ایک نماز دی لکھ بن دی اوتے عمرہ ننگان نو جی کر دا تے سونیا صفا مروہ تیرے شاعر نے صفا مروہ تیرے شاعر نے اینا دوماں وچ منگے آئے شاعر نے اما حاجرہ وانگو اما حاجرہ وانگو بے صبری نال پھیریاں پان نو جی کر دے اے عرشاں والے ربا لکھاں پاپ کما بیٹھا حج کر کے لکھاں پاپ کما بیٹھا حج کر کے شرمندہ مندڑے چج کر کے ان پلہ چک کے کعبے دے پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کر دے میرا جی کر دے میرا دل کر دے میرا جی کر دے میرا دل کر دے ساوا گنبد اکھیاں دے وچ پھر دے میرا جی کردہ میرا دل کردہ ساوا گنبد اکھیاں دے وچ پھردہ جنہیں ساری دنیا ٹھار دیتی میرا وی ٹھنڈ پان نو جی کردہ پروانے قرآن دیو اللہ ذوالجلال نے اپنا کار مسجد بیت اللہ بنوان دا کام جناب خلیل اللہ علیہ السلام دے ذمہ لگایا اور نبی باپ دا فرمانے گرامی کیے نوٹ فرما لو آمینہ دے لال فرمان دے نے من بنا للہ مسجدن نبی پاک دا فرمان اس زبان جو نکلے الفاظ اور کھڑیاں والے ہو کسے مولوی دی خطابت دا رنگ نہیں کسے عالم دین دے علم دا کمال نہیں اے اس زبان نبوت جو نکلے الفاظ نے کہ جیڑی زبان اپنی مرضی نال نہیں جدو بول دیئے عرش والے رب دی مرضی نہ بول دی فرمانے پیمبر کیے آمینہ دے لال فرمان دے نے من بنا للہ مسجدن من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ جیڑا بندہ اللہ دا کار مسجد زمین تے بناندہ اللہ او دا کار جنت وچ بنا دیندے نے
اچھا ہن یہ واسطے قید نہیں کہ نیاں تو لے کے بنیادہ تو لے کے لینٹر تک تے کلینا تک تے ٹوٹیاں تے پکھے تے اے سی لگائے تے پھر ہی مسجد ہوندی ہے. نہیں، اگلی گل بھی نوٹ فرما لو. نبی پاک علیہ السلام فرماندے نے جن نے اللہ دا گھر بنایا سونیوں 5 کنال 10 کنال کنال 2 کنال اندر 12-15 مرلے ہیں یا کم از کم 5 مرلے ہیں پھر مسجد دا ثواب ہے. نبی پاک علیہ السلام فرماندے نے جن نے اللہ دا گھر بنایا گھوگی دے آلنے جیڈا کیڈا گھوگی دا آلنا ویکھیا جی تساں تے ویکھے ہونے نے. جن نے اللہ دا گھر بنایا گھوگی دے آلنے جیڈا. ہن مسئلہ اے وے کہ اوتھے تے پورا پیر نہیں آوندا بندے دا تے اینو مسجد تے نہیں کیا جا سکتا. ہن فرمان نبی پاک دا آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جن نے گھوگی دے آلنے جیڈی مسجد بنائی مانا کی بنے گا مسجد بن دیے پئی اپنی طاقت دے مطابق ایک اٹ لا دے. میرا ایمان ہے اللہ تیرا گھر جنت وچ بنا دے گا. اوتھے تھوڑ او بولو تھوڑ اوتھے کوئی تھوڑ نہیں. ایک اٹ ایک عورت نے مسجد دا کام شروع ہویا بنیاداں نکالیاں گئیاں تے رب نرے پیسے نہیں ویندا رب اخلاص بھی ویندا. ایک بی بی نے اینج اپنے دوبٹے اٹ لویٹی ہے تے ٹھیکیدار نو آ کے نا تے کہن لگی وے ویر ہور تے میرے کو شے کوئی نہیں میں اینے جوگی نہیں میں سنیا مسجد بنن لگی ہے آ میرے حصے دی ایک اٹ نیاں وچ لا دے. میرے حصے دی ایک اٹ نیاں وچ لا دے. جب تک نمازاں پڑھیاں جان گیاں اللہ مینوں بھی برابر دا اجر تے ثواب عطا کر دے رہن گے. ضروری نہیں کہ ساری مسجد نیاں تو لے کے چھتاں تک بنے. ایک اٹ بھی مسجد دے اندر لگا. ایک واقعہ میں پڑھیا ہے ایک آدمی بعض نے ہارون الرشید دے حوالے نہ لکھیا ہے بعض نے انہوں اس تو الگ بیان کیتا ہے. بڑا مالدار بڑے بڑے مالدار سعودی عرب دے اندر بڑے بڑے سرمایہ دار دل چ خیال آیا کہ اللہ دا گھر بنانا ہے تے ریجا نال بنانا ہے. لوگ اپنیاں کوٹھیاں تے بنگلے ریجا نال بنا دے نے تے میں اللہ دا گھر ذرا پوری ریج نال بنانا ہے. شروع کیتا ٹھیکیداراں نو پابند کر دیتا کہ کسے بندے دا اے دے چ حصہ نہیں پانا جنہ خرچ ہوئے گا میں خود اپنی جیب چو کراں. انہاں جی بڑی اچھی گل ہے سانو کی لوڑ ہے لوکاں کولوں پیسے منگن دی چندہ منگن دی تسی دیو تے بڑی اچھی گل ہے. مسجد بنن لگ پئی. ایک دن مسجد دن آیا مکمل ہو گئی. میں پڑھیا انہیں دروازیاں نو جیڑیاں چٹخنیاں لائیاں نے او بھی سونے دیاں لائیاں نے. ذوق دی گل ہے نا شوق دی گل ہے کہ میں اللہ دا گھر بنانا ہے. تے ایک گل ہو رہی جیڈے ریج نال تو بنائے گا اوڈیاں ریجاں نال رب تیرا گھر جنت وچ بنا دے. ریجا لا کے اللہ دا گھر بنایا مکمل ہو گیا. ایک رات ستا تے کہن لگا اچانک مینوں خواب آئی. خواب کی ہے 2 محل نے بڑے عالی شان تے بڑے ہی خوبصورت نے تے خواب وچ کسی کو پوچھا بڑا سونا محل ہے یہ کدا ہے. انہیں آکھیا جن نے اے مسجد بنائی ہے. بڑا خوش ہویا. انہیں ہے سامنے بھی بالکل ایسے ڈیزائن دا ہے یہ ہوئی نقشہ ہے اے کدا ہے. انہیں ہے انہیں بھی مسیح تے حصہ پایا.
اٹھیا جاگ آئی، بڑا حیران ہویا، ٹھیکیدار نو ملیا، انہیں ہے میں تانوں روکیا سی کہ کسے دا حصہ نہیں پانا؟ انہیں جی بالکل کسے دا حصہ نہیں پایا۔ انہیں پھر بھی کچھ سوچو ویکھو۔ انہیں کہا جی ہور تے سانو یاد نہیں، آ نال دے ہمسائے ایک بیوہ خاتون رہندی ہے، تے ایک دن مسجد دے اندر آئی، آ کے کہن لگی اے کئی میرے گھر پئی ہے، میں ضائع ہوندی ہے پئی، مسجد دا کام ہو رہا، اے کئی استعمال کر لو، شاید اللہ مینوں بھی ثواب عطا فرما دے گا۔ او کئی ایسا رکھیے تے استعمال کر دے رہے ہیں، اور تے ایسا کسے کولوں پیسہ بھی نہیں لیا۔ حیران ہو گیا، بی بی نو جا ملیا، بی بی ہاں جی دسو؟ انہیں ہے سونے دی کئی لل ہے، سونے دی کئی لل، تے بی بی ہس کے آندی ہے محل میں بھی ویکھ لیا، محل میں بھی ویکھ لیا، میرے رحمان نے مینوں بھی بخا دیتا ہے، تے میں تیرے سونے دی کئی نو سیر چ مارنا ہے۔ اللہ دی رضا واسطے، اپنے مالک نو خوش کرن واسطے نبی پاک نے فرمایا من بنا للہ مسجدا بن اللہ لہ بیتا فی الجنہ، تو اللہ دا گھر زمین تے بنا، اللہ تیرا گھر اپنے جنت وچ بنا دیں گے۔ اور میں قربان جاواں، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مکہ پاک حضور دے اعلان نبوت تو پہلے مکے والیاں نے بیت اللہ دی تعمیر شروع کی تھی، تے نبی پاک نے اپنے موڈیاں تے پتھر چک چک کے ٹو ٹو کے بیت اللہ دی تعمیر وچ حصہ پایا۔ پھر میرے پاک پیغمبر علیہ السلام مکہ پاک چو نکلے، حالات دا تقاضا، حضور نو دشمنان اسلام نے پریشان کیتا، مکہ پاک چو نکلے، تے نبی پاک علیہ السلام نے ہجرت فرمائے، آقا مدینہ طیبہ تشریف لے جا رہے ہیں، اور میں کہا کرنا اے عام پنڈا رگا پنڈ سی یسرب، یسرب دی قسمت تد جاگی ایتھے قدم مصطفیٰ دے لگ گئے، اور یسرب دا نصیبہ تد چمکیا کہ یسرب دی سرزمین تے قدم آمنہ دے درے یتیم نے لگائے، اور کل دا یسرب آج مدینہ الرسول بن گیا ہے، کل دا یسرب آج مدینہ النبی بن گیا۔ آقا مکیوں نکلے، قباء بستی جا کے حضور علیہ السلام نے کچھ قیام فرمایا۔ تسی مسجد دی اہمیت دا اندازہ فرماؤ کہ نبی پاک علیہ السلام دے نزدیک مسجد دی اہمیت کی ہے۔ نبی پاک علیہ السلام دی ذات گرامی آپ کو باب بستی تشریف لے گیا، تے حضور نے سب تو پہلا جا کے مسجد دا سنگے بنیاد رکھے۔ ایک گل ہور بھی دے، اسی مسجد بنان لگیے، لے آؤ جی فلاں حضرت صاحب، فلاں مولانا صاحب، فلاں شیخ صاحب، فلاں استاد صاحب، فلاں مفتی صاحب، بڑے نیک آدمی نے، اونا کولو سنگے بنیاد رکھوائیے، بڑی اچھی گل ہے، نیک لوگاں کولوں، بزرگاں کولوں، استاداں کولوں رکھوانی چاہی دیئے۔ پر میں قربان جاواں اس مسجد دی عظمت دے کے آقا نے جدا سنگے بنیاد آمنہ دے لال نے رکھے آئے، جدا سنگے بنیاد خود نبی پاک علیہ السلام نے رکھیا 14 دن، ایک روایت دے مطابق 7 دن نبی علیہ السلام کو باب بستی ٹھہرے نے، لیکن سب تو پہلا کام کیتا ہے مسجد بنائی۔ کی بنایا؟ مسجد بنائی، اور پھر مسجد بنائی تے اے دی صفائی ستھرائی دے بارے میں ایک روایت پڑھ رہا سا، نبی علیہ السلام نے ایک دن تشریف لے آئے تے مسجد دی سامنی دیوار جڑی سی کسے محلے دے اندر آپ نے دیکھیا کہ کسے بندے نے نا بلغم سٹی ہے، کھنگار سٹیا تے خشک ہو گیا،
نبی پاک علیہ السلام دا چہرہ غصے نال لال تے سرخ ہویا. آپ نے اپنی سوٹی نال انہوں صاف کر کے خوشبو لگا کے خوشبو منگا کے تے نبی پاک نے اپنے ہتھاں نال اوتھے لگائی. تسی اندازہ کرو کہ مسجد دی صفائی دے بارے خود نبی پاک علیہ ایتھے. ساڈی سوچ کی ہے؟ ساڈی سوچ ہے بے نماز تو 2 منٹ پہلا آنا تے سب تو پہلا روب مولوی تے پانا. تینوں پتہ نہیں لگتا صفا سیدھیاں کرنیاں نے؟ تینوں پتہ نہیں صفائی کرنی ہے؟ انہوں تے خورے پتہ ہے کہ نہیں؟ تینوں بھی تے رب نے ہاتھ دیتے نے نا، اور تینوں بھی رب نے ہاتھ پیر عطا کیتے نے. تم مسجد دی صفائی کر، اللہ تیرے گناہاں دی صفائی کر دیں گے. میں نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی پڑھیا، میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی، حضور علیہ السلام دی زبان نبوت چو نکلے الفاظ نے. آپ فرماندے نے تو اللہ دا کر، صاف کر، اللہ دا کر. اور ایتھے ہی بس نہیں، نبی علیہ السلام دا فرمانے گرامی سبحان اللہ، کائنات دے امام علیہ السلام دی زبان نبوت چو نکلے موتی. تے اے دی اہمیت سوال کیتا گیا حضور اے جڑیاں رستے دے اندر مسجداں ہوندیاں نے انہاں دے بارے، تے نال نبی پاک نے ایک اور مسئلہ سمجھا دیتا. فرمایا صفائی کرو مسجداں دی، اینا چو جیڑا کٹا مٹی اڑ دا سمجھ لو نقد حوران دا حق مہر ادا ہوئے گا. نقد حوران دا حق مہر. نبی پاک علیہ السلام نے فرمایا تو حضور علیہ السلام 7 دن یا 14 دن قباء بستی دے اندر ٹھہرے، اور آپ نے سب تو پہلا جیڑا کام کیتا اللہ دے گھر مسجد دا سنگے بنیاد رکھیا. تے قرآن نے ایسے مسجد نو آکھیا لَمَسْجِدٌ أُسِّسَ عَلَى التَّقْوَىٰ من اول یوم. اس مسجد دی بنیاد نبی پاک نے تقوی تے رکھی ہے. تے میں قربان جاواں پھر اللہ نے رنگ کی لایا، اللہ نے پاک کیسے لائے نے. آپ فرماتے نے جیڑا بندہ اپنے گھروں یعنی حج کرنے واسطے گیا یا عمرہ کرنے واسطے گیا، اپنے گھروں یا اپنے ہوٹل تو اپنی رہائش تو اے وضو کر کے تے قباء مسجد وچ جا کے 2 نفل پڑھ دے، اللہ 2 نفلان دے بدلے اس بندے نو 1 عمرے دا ثواب عطا فرما دیندے نے. صرف 2 رکعتاں ادا کرن دے بدلے اللہ انہوں اپنی رحمت نال 1 عمرے دا ثواب عطا فرما دیندے نے. یعنی نبی پاک علیہ السلام قباء بستی چ آئے، سب تو پہلا کام نبی پاک نے اللہ دا گھر مسجد بنائے. پھر میرے پاک پیغمبر علیہ السلام ایتھوں نکلے، آقا مدینہ پاک تشریف لے جا رہے نے. اور یار کدی اندازہ کرو ہاں آج ساڑھے تو آڑے گھر کوئی عالم دین آ جائے، کوئی اللہ دا ولی آ جائے، کوئی جماعت دا بزرگ قائد آ جائے تے ساڑھے خوشی نال اڈی زمین تے نہیں لگ دی. جی میں بڑا خوش نصیب ہاں، میرے گھر میری جماعت دا امیر آ گیا، میری جماعت دا قائد آ گیا، رہنما آ گیا، میری جماعت دا بزرگ اللہ دا ولی آ گیا. اور کھڈیاں والیو اونا دی قسمت مقدر دے کیا کہنے، اور جنہ دے گھر چل کے آمینہ دا لال آ گیا، جنہ دے گھر چل کے محبوب خدا تشریف لے آ رہے نے. تیاریاں ہون ڈیاں نے، مہمان ساڑھے تو آڑے کو لائے. اینا مہمانہ دی کیا حیثیت مصطفیٰ دے سامنے صلی اللہ علیہ وسلم. مدینہ پاک دے اندر تیاری ہو رہی ہے، ہر ایک دی خواہش ہے
آقا میرے گھر تشریف لیا، دجے دی خواہش نبی پاک علیہ السلام ساڑھے گھر تشریف لیا۔ مولا بڑا پیارا نقشہ کھچیا، ہر کر آپو آپ تیاری، اوے ہر کر آپو آپ تیاری تے کیتی کل امیران، ہر کر آپو آپ تیاری تے کیتی کل امیران، کرنو امیداں جے میں کر آمن روشن بدر منیران، سی مسکین ایوب انصاری، سی مسکین ایوب انصاری تے بھی مقبول ربانا، اس دے جیانا وچ مدینے، اس دے جیانا وچ مدینے کوئی عاجز ہور نمانا، کپڑا بننا کار ہمیشہ، کپڑا بننا کار ہمیشہ اس مقبول غفاری، شوقوں اس دی خدمت اندر تے بیوی عرض گزاری، اللہ والیا لوکی تیاریاں کر دینے بے، ہر ایک دی خواہش تے تمنا، آمنہ دے لال ساڑھے کاروں آقا ساڑھے ویڑے تشریف لے آن تے سانو بھی کو کرنا چاہی دے، بہتا نہیں تے تھوڑا جنہیں جو گے ہیں وہاں سانو بھی تے کچھ کرنا چاہی دے، تے گال بڑی پیاری کر دینے، جواب بڑا پیارا دیتا، فرمان دینے نی میری کار والی زار ہوئے تا زور لگام، اور یار غریباں دے سینیاں وچ بھی دل تڑک دینے، دل تے اونا دا بھی کر دا، نی میری گھر والی زارو ہوئے تا زور لگاواں، میں ہار شنگار وخاواں، نہیں تے میں ہون تیرے تائیں ایک پکی گل سناواں، جی دسو کی آندے ہو تے آندہ جے اوتھے دولت زار منظوری، جے اوتھے دولت زار منظوری، اور جڑی ہستی آ رہی ہے جڑی شخصیت آ رہی ہے، جے تے او امیران نال پیار کرن والے نے میں ہزار تیاریاں کرنا سانو کنے پوچھنا، تے جے او آن والی ہستی ماڑیاں نال غریباں نال پیار کرن والا ہے تے پھر میرا گھر چھاڑ کے اونا کتے جانا کوئی نہیں، جے اوتھے دولت زار منظوری پھر نہیں اسانو ٹوئی، تے جے او شاہ مسکینہ تے راضی پھر ساڑھے باج نہ کوئی، میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے، قبا بستی جو آقا نکلے مدینہ پاک آئے، اور مدینہ پاک دے اندر آکے بھی سب تو پہلا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اللہ دا گھر جنہوں آج لوگ مسجد نبوی دے نام نال یاد کر دینے، آمینہ دے لال علیہ السلام نے سنگے بنیاد بھی آپ رکھیا، اور اس مسجد دی تعمیر اندر بھی میرے پاک پیغمبر علیہ السلام آپ حصہ پایا، اور حضور علیہ السلام آپ دی تعمیر فرمائی۔ میرے بھائیو اللہ دے گھر مسجدہ مدرسے
زمین دے سینے تے نبی علیہ السلام نے فرمایا جویں اسی زمین تے ہونے ہاں رات نو ستارے چمک دے نے ہنیری رات چو اسی وینے ہاں ستارے چمک رہے نے اسی طرح جیڑی آسمانی مخلوقاں نے آپ نے فرمایا وہ اتوں ویندے نے تے جتھے جتھے مسجداں نے جویں اسی ستارے چمک دے وینے ہاں یہ مسجداں چمک دیاں نے تے آسمانی مخلوقاں ویندیاں نے اس واسطے اللہ دے گھراں نال مساجد نال مدارس نال پیار اور محبت رکھن دی کوشش کریا کرو انہاں دی تعمیر اندر انہاں دی تکمیل اندر انہاں دی صفائی اندر پیار محبت نال تعاون حصہ اپنا ضرور ڈالیا کرو اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ صاحبوں اور عزیز ساتھیوں، تسی دیکھ رہے ہو کہ ویسے نداء الاسلام جماعت دا عظیم ادارہ ہر سال تسی کانفرنس دے موقع تے تشریف لے آندے ہو اور ایت کا تسی دیکھ رہے ہو کہ اللہ دا اتنا بڑا گھر عظیم الشان مرکز الحمدللہ تعمیر تکمیل تک پہنچ رہی ہے اور اللہ دی توفیق نال مولانا عبدالرشید صاحب حفظہ اللہ، حافظ مولانا ہارون یاسر بگوی حفظہ اللہ، مولانا زکریہ ساکی اور مولانا حبیب الرحمان انہاں دا پورا عملہ اور پوری ٹیم جس ذوق محبت دے نال محنت فرما رہے نے، میری دعا ہے اللہ انہاں دی اس کاوش محنت نو قبول فرمائے۔ تہاڈا بھی حق بندا ہے، میں دیکھ رہا اتنا عظیم الشان اجتماع ہے اللہ دی توفیق نال، تہاڈا بھی حق بندا ہے کہ اللہ دے اس گھر نال اس مرکز نال 10 رسن 300 بچہ ماشاءاللہ زیر تعلیم ہے، استاد نے، طالب علم نے، اخراجات نے، تعمیری اخراجات، کھانے دے اخراجات، تو تہاڈا بھی حق بندا ہے انہاں نال تعاون کرنا چاہیے۔ کیوں جی تعاون کرنا؟ اور بولو دے صحیح کرنا تو مرضی نالے تعاون کرنا چاہیے۔ ماشاءاللہ ساڈے بھائی محمد اسحاق رحمانی صاحب نے 5000 روپیہ دیتا ہے، اللہ انہاں دے مال جان چ برکت فرمائے۔ 22 لاکھ روپیہ مولانا فرما رہے ہیں کہ اس وقت ادارے دے ذمے قرض ہے، تو میرا خیال ہے بھئی انہاں دا ضرور ہاتھ بٹانا چاہیے۔ اٹھو ماشاءاللہ، کوئی دوست حصہ پان تو بغیر نہیں جانا چاہیے، اپنیاں جیباں چ ہاتھ مارو تے اپنیاں جیباں چ ہاتھ ماریا جے، نال دے دی جیب نو چھیڑیا جے ہی نہ۔ ہاں اٹھو ماشاءاللہ، جلدی کرو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم مکرم شیر ربانی حضرت مولانا محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ تعالی انہوں نے تعارف کروا دیتے ہیں، تو تمام بھائی مرکز دے نال بھرپور تعاون فرمانا ہے۔ 22 لاکھ روپیہ اس وقت مرکز تے قرض ہے، 22 لاکھ روپیہ حافظ عبدالرشید صاحب نے جو مینوں دسے ہے۔ 3 لاکھ دی ٹینکی بننی پانی والی، اور تساں نے جس طرح ربانی صاحب دے زبان مبارک جو سنیا 300 بچہ اس وقت زیر تعلیم ہے بیرونی، تو او دے واسطے بڑا پانی دا انتظام بڑا ضروری ہے۔ 3 لاکھ دی ٹینکی بننی، اٹھو میرے بھائی جلدی جلدی تعاون فرماؤ تاکہ جماعت ٹائم تے کھڑی ہو سکے۔ اللہ تعالیٰ تہاڈا تشریف لے آنا، بالخصوص مہمانان گرامی، خصوصی مہمان میری جن جان میری جماعت دی اور مسلک دی پہچان حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حفظہ اللہ تعالی۔